امام الانبیاء تاجدار ختم نبوت حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت دی برکات نال مرحوم دی قبر نو تاحت دے نگاہ وسیع فرمائے۔ اللہ پاک اسا سب نو آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے، اور خاص کر جو لوگ جتنی دور چل کے آئے ہو اللہ قدم قدم تے کروڑا ہاں رحمتہ دا نزول فرمائے، اور خاص کر اللہ تبارک و تعالی لطفیل مصطفیٰ کریم اس کلام دی برکات نال اس محفل دی برکات نال مرحوم دی اللہ امانتہ دی حفاظت فرمائے۔ سامعین محتشم، اللہ تبارک و تعالی دا فضل اور اللہ تبارک و تعالی دا احسان رب ذوالجلال نے میرے محبوب کائنات حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی امت نو اعزاز عطا فرمائے۔ مفسرین اکرام فرمیدن اللہ تبارک و تعالی دا وعدہ ہے، اے نبی محتشم تاجدار کائنات، جس وقت کوئی میرا گناہگار بندہ آپ دا کوئی گناہگار امتی اپنی جان تے ظلم کر باسی یا اس تے کل کوئی گناہ سرزد ہو سی، اے نبی محتشم تاجدار کائنات آپ دا وسیلہ پیش کرنا، آپ دی سنت تے عمل کرنا اس دا کام ہے، وہ دے گناہ میں انہیں کہ جو تبدیل کرنا میں رب ذوالجلال دا کام ہے۔ پھر جڑی آیت مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا کہ کلو نفس ہر زی رون و موت دا ذائقہ چکھڑا ہے، چاہے کوئی اعلیٰ ہے، چاہے کوئی ادنا ہے، چاہے کوئی بڑے خاندان نال تعلق رکھ دے، چاہے کوئی درمیانے خاندان نال تعلق رکھ دے، کوئی وڈیرے خاندان دے، کوئی بڑے خاندان دے، لیکن رب تعالیٰ نے نعرہ تکبیر درمیانے طبقے دے، چاہے کوئی بڑے خاندان دے، لیکن اللہ تبارک و تعالیٰ نے اے مومن نو شان عطا فرمائی ہے کہ جس وقار دے نال جس عزت دے نال اللہ دا ولی، اللہ دی ولیہ یا اللہ دا برگزیدہ بندہ ذکر خدا دے نال ذکر مصطفیٰ دے نال زبان نو تر رکھن والا جتنی دیر تک زمین دے اتے وہ زندگی بسر کر دے، لیکن جس وقت تو وصال کر دے رب اس دی روح نو شان عطا فرمائے دے۔ میرے مصطفیٰ کریم تاجدار ختم نبوت دے پیارے صحابی رسول حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ تے روایت ہے کہ چند صحابہ کبار رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دا گزر ہویا، کفار نے تانا دیتا کہ کیسا تھوڑا نبی ہے، تسی کلمہ بھی پڑھ دیو، ایمان بھی گھن آئے ہو، او دی ذات تے ایمان گھنے مرتبات، او دی ذات تے تسا کلمہ بھی پڑھ گئے، لیکن او نبی تھانو زندگی نہیں دے سکیا۔ اسی کافر بڑے خوش نصیب ہیں، ساری زندگی بھی بڑی شاندار ہے، آخرت بھی بڑی شاندار ہے، لیکن جس وقت کفار نے تانا دیتا رب کعبہ دی